میں صدقے جاؤں نہ اکھیاں تو اے مدنی پیر دیاں اکھیاں نے اینا اکھیاں رب اگے رو رو کے امت دیاں لاجاں رکھیاں نے اور نین نہ سوندے راتاں نوں اینا نیند راویں کم چکھیاں نے انمول نیوں مریو اکھیاں جنائے اکھیاں بھی تکیاں نے مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نل تسی اللہ دے گھر اندر جمع ہو میں دعا کرنا اللہ تواڈے تمام ویران دی زندگی اندر برکت پائے اور جتنے علماء کرام بیٹھے نے اللہ تمام نو صحت والی برکت والی ایمان والی زندگی نصیب فرمائے اور جنہ ساتھیاں نے اج دا پروگرام رکھیا خصوصاً بھائی صفدر صاحب انہاں دے بچیاں نے قرآن پاک دا ناظرہ پڑھیا دعا کرو اللہ انہاں بچیاں نو مکمل عالم دین بنائے اور انہاں دے استاد محترم قاری شہباز صاحب جنہاں دی محنت نال رنگ لگیا دعا کرو اللہ پاک قاری صاحب نو صحت والی زندگی دے اللہ تواڈے ساریاں تے اپنا رحم و کرم نازل فرمائے تے میں دعا کرنا اللہ تانوں ساریاں نو ایسے سال مکہ بھی وکھائے مدینہ بھی وکھائے جن مکہ مدینہ ویکھنا ہاتھ کھڑا کرو ہم ماشاءاللہ اللہ تانوں وکھائے میں دعا کرنا جڑے تھوڑے تھوڑے نیڑے ہو جان اللہ ایسے مہینے ہی لے جائے تھوڑے تھوڑے نیڑے آ جاؤ تاکہ باہر جڑے ساتھی نے کچھ سردی اندر تھوڑا یارا ماحول بن جائے اور جتنے بھی علماء کرام بیٹھے نے سارے محترم نے اللہ تمام دانا قبول فرمائے میرے بھائی عامر صاحب اللہ انہاں دی محنت بھی قبول فرمائے میرے محترم بھائیو قرآن پاک دی جو آیت دا میں ٹکڑا پڑھیا ہے اس سورہ النساء دی پہلی آیت ہے اس آیت اندر اللہ پاک نے کئی ایک مسائل دا ذکر فرمایا اور انہاں مسئلیاں دے وچوں ایک مسئلہ اللہ پاک نے اس آیت اندر صلہ رحمی والا بیان فرمایا ہے صلہ رحمی دا مطلب ہے رشتے داریاں نو جوڑنا جڑا تواڈے نال نفرت کرے ان دے نال محبت کرنا جڑا دور جائے ان دے قریب جانا ان دا نام کی ہے بولو صلہ رحمی اے اتنا بڑا عمل ہے کہ سیدنا یوسف علیہ السلام نو جدو پراواں نے کنویں اندر پھینکیا اللہ پاک نے عزت دیتی تو جب جناب یوسف علیہ السلام نے پرا صبر آئے نا آپ تخت بیٹھے نے فرمایا لا تسریب علیکم اليوم آج میں توانو اللہ واس سے معاف کر دیتا ہے ان دا نام ہے صلہ رحمی ہن تسی اندازہ کرو ادھر پرا نو معاف کر رہا ہے لیکن ساڑھے معاشرے اندر پرا نو قتل کر رہا ہے پرا تے جادو کروا رہا ہے پرا دے بچیاں نو قتل کر رہا ہے دعا کرو اللہ سانو ویر بن کے رہن دی توفیق عطا فرمائے اچھی آنکھو آمین تو میرے محترم بھائیو جڑن اندر بہتری ہے ٹوٹن اندر بہتری نہیں جڑا بندہ اپنی جماعت نالو اپنے رشتے داراں نالو اپنے کنبے تے قبیلے نالو ٹوٹ جاندا ہے وہ بندہ اپنی قیمت گوا بیندا ہے
اس واسطے دعا کرو اللہ صلہ رحمی کرن دی توفیق دے۔ میں انشاءاللہ بڑے اختصار نال گفتگو کرنی ہے تاکہ علماء کرام تسی جتنے بیٹھے ہو اللہ پاک توڑا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے۔ دو گلاں تسی یاد رکھنیاں نے، جدو نبی پاک دا نام آئے تے کی پڑھنا ہے؟ پڑھو گے نا انشاءاللہ۔ کئی بندے انج بیٹھے نے جی میں دم کروانا آئے نے، میں دم نہیں کرنا آیا، میں تو انہوں کو گل سنانی ایک باری گج کیا کو سبحان اللہ۔ تو جدو میں قرآن پڑھا پھر کی کہنا ہے؟ پڑھو گے نا انشاءاللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال آواز ایتھے بہترین ہے، بس تھوڑی جی ایکو چھڑ دیو، ایکو بند نہ کرو، تھوڑی جی ایکو کھولو اور آواز ٹھیک۔ میرے پیغمبر دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھنا ہے، کیونکہ میرا ایمان ہے کملی والے دا نام سن کے امتی انج کھل جاندہ ہے جویں گلاب دا پھول کھل جاندہ ہے۔ ہون پڑھو گے نا؟ نالے ایک اور گالے جتھے اللہ پاک دا ذکر نال نبی پاک دا بھی ہونا چاہیے دا کہ نہیں؟ اللہ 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 کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ کہو سبحان اللہ۔ تواڈے شوق نال میں تقریر کرنی ہے، ایک باری گج کے آکھو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ۔ اور کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے، اوندا ذکر اوندا چرچا، اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ اللہ اللہ۔ میں دعا کرنا اللہ سنیا جڑا تیرے نبی تے درود پیا پڑھ دے سبحان اللہ پیا کہیں دے، اللہ ایسے سال انہوں حج تے لے جا، مکہ مدینہ وکھا دے۔ اللہ اللہ اللہ۔ میں جے تو تھوڑا جا تیار پیا کرنا۔ اللہ اللہ اللہ۔ جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے۔ اللہ اللہ۔ میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی، بڑا پیارا جملہ ہے، چپ نہیں رہنا۔ میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی، دل کر دائے ہو جائے قربان مدینے تے۔ اللہ ہون پڑھو گے درود انشاءاللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ کان علیکم رقیبا۔ اچھی آنکھوں سبحان اللہ۔ اللہ اللہ اللہ۔ میں قربان جاواں، فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي، اللہ پاک کو ڈر جاؤ، اللہ پاک کو ڈر جاؤ۔ کیڑی ذات؟
تساءلون به جن دے کولوں سوال کر دیو بیمار ہوندے ہو تے شفا دا سوال کر دیو اللہ دے کولوں مقروض ہوندے ہو تے کر دے تو دوری دا سوال کر دیو اللہ دے کولوں پریشان ہوندے ہو تے امن دا سوال کر دیو اللہ دے کولوں اس مالک کولوں ڈر جاؤ جس مالک دے منگتے ہو اسی سارے کندے منگتے ہاں اچھی بولو اللہ اسی سارے کندے منگتے ہاں اے اللہ دا کارے اے اللہ دا دارے تے اسی سارے اللہ دے فقیر بیٹھے ہاں اللہ دے منگتے بیٹھے ہاں اللہ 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 میں قربان جاواں اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے تمہیں اس کو منگیا کر تمہیں اس کو منگیا کر دیوانے اے حقین دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن تسی کڈے خوش قسمت ہو اللہ تے اللہ دے رسول دا ذکر ہو رہا ہے اسی وقت نکالے ہے اللہ سارے دا وقت نکالنا قبول فرمائے اللہ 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 جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلانو چین دے دینے تے سینہ ٹھار دے دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے اللہ اللہ پہلا مسئلہ وَاتَّقُوا اللَّهَ اللہ پاک کو ڈر جاؤ تے نمبر 2 والارحام صلہ رحمی کریا کرو رشتہ داریاں توڑیا نہ کر رشتہ داریاں جوڑیا کر دو پرا لڑ پینا انہاں دے درمیان صلح کروایا کر دو بہناں لڑ پینا انہاں دے درمیان صلح کروایا کر دو جماعتاں لڑ پینا انہاں دے درمیان صلح کروایا کر اوے اللہ دے گھر اندر آئے مہمانوں میں تانوں بھی دعوت فکر دیاں گا لڑائیاں پایا نہ کرو لڑائیاں ختم کریا کرو رشتہ داریاں توڑیا نہ کرو رشتہ داریاں جوڑیا کرو یہ اتنا بڑا عمل ہے اللہ دے محبوب پیغمبر جدو نبی پاک تے پہلی وحی آئی نا اللہ دے محبوب پیغمبر ڈر گئے نبی پاک پریشان ہو گئے جلدی نال گھر وچ آئے نے فرمایا زمبلونی دسرونی میرے تے چادر پا دیو نا تے ماں ختیجہ نے اللہ دے محبوب پیغمبر تے چادر پا دیتی ہے نبی پاک آرام کرن لگ پے تے جدو آرام تو بیدار ہوئے نا تے ماں ختیجہ نبی پاک علیہ السلام کو لائیاں بڑے پیار نال پوچھ دیا نے اے میرے محبوب محمد صلی اللہ درود تو چپ نہ رہا کرو اے میرے محبوب محمد ایک بری میٹھا میٹھا درود سارے پڑھنا ہے اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اے میری جان محمد صلی اللہ علیہ وسلم میں نو دسو تے سینہ کی معاملہ بڑے ہے ماں ختیجہ نو اللہ دے محبوب پیغمبر نے سارا واقعہ سنایا تے ماں ختیجہ نے اے گل سنیا جے میرے بزرگ ویرا کر کے بیٹھے ہو جوانو تسی بھی سنیا جے گل تے لڑ پینے آ گل تے جنادے چھڑ دینے آ کئی ایسے بندے نے عید والے دن بھی اپنے پراوانوں بلانا گوارا نہیں کر دے اے سنیا جے ماں ختیجہ نے اللہ دی قسم چکیا کیا ہے فرمایا کلا واللہ لا یخزیک اللہ ابدا سونیا اللہ تنو کدی بھی ضائع نہیں کر سکدا ختیجہ تینوں کیویں پتہ اس گل دا فرمایا انک لتصل الرحیم انک لتصل الرحیم
महबूब जी तुसी सिला रहमी कर दे हो खांदे गरीबां दे बच्चे ने ते लिया के तुसी देंदे हो अल्लाह यतीमां दे बच्चियां दे सिरां ते हाथ रख दियो ते महबूब जी मैं अल्लाह दी कसम चुक के कह रही हां जेड़ा बंदा सिला रहमी करदा है अल्लाह कदी भी ओनू जाया नहीं कर सकदा जेड़ा बंदा रिश्तेदारियां जोड़दा है अल्लाह कदी भी उन्हें जलील करदा अल्लाह इस वास्ते माफ करो से रमजान आंदा पिया रमजान दी तैयारी च भी है एक दूसरे नु माफ करो सिला रहमी करो अल्लाहु अकबर अल्लाह तवज्जो रखना जरा गौर कर दे जाना एक दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा अच्छा जी मैं गल कर रहा मेरी समझ आ रही तुहानू माशाअल्लाह जिन्हों जिन्हों समझ आ रही हाथ खड़ा करो माशाअल्लाह अल्लाह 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 होना ना वे समझ किसी नू ना आवे अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा एक दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा फरमाया इन्नल्लाह यामुरु बिल अदली वल इहसान व ईताई जिल कुरबा ए गल सुनिया जिधरा पूरी तवज्जो नाल अल्लाह पाक हुक्म देंदे पै ने नमाज़ां पढ़ दियो ना अल्लाह पाक दा हुक्म है रोजे रख दियो ना अल्लाह पाक दा हुक्म है इत्थे भी अल्लाह पाक हुक्म देंदे पै ने फरमाया व ईताई जिल कुरबा अपने करीबी रिश्तेदारां दा ख्याल करया कर अपनियां बहनां दा ख्याल करया कर अपने वीरां दा ख्याल करया कर सिला रहमी करया कर अल्लाह दे घर विच आए मेहमानों तुसी गल सुनो गल मुकदी मुकाइए सिला रहमी करन वाला इतना बड़ा अमल ना अल्लाह जानदा बंदे ते बंदे रह गए अल्लाह पाक उस जानवर नाल भी प्यार करदे ने जेड़ा सिला रहमी करदा है अल्लाह पाक दे कुरान पाक अंदर लिखिया है हजरत सुलेमान पैगंबर दा लश्कर आंदा पिया है जिन भी नाल परिंदे भी नाल दरिंदे भी नाल हजरत सुलेमान पैगंबर दा लश्कर आंदा पिया है एक कीड़ी दी नजर पै गई है छोटी जी कीड़ी है उन्हें वेखिया मेरा कुंबा ते कबीला मर ना जाए मैं जल्दी नाल कुछ करा हजरत सुलेमान पैगंबर दा लश्कर आंदा पिया है मैं कुर्बान जावा उलमाए कराम तशरीफ फरमाने ओ कीड़ी दी सिला रहमी अल्लाह पाक नूं इतनी पसंद आई उनका चढ़ना रब ने कुरान बनाया उनका बोलना रब ने कुरान बनाया ऊंची जगह ते चढ़ गई ते की कहंदी है फरमाया या अय्यतुहन्नम लुदखुलू मसाकिनकुम ला यहतिमन्नकुम सुलैमान व जुनूदुहु व हुम ला यशऊरून ऊंची जगह ते चढ़ गई उन्हें आख्या ओ कीड़ियो आओ वेखो सुलेमान पैगंबर दा लश्कर आंदा पिया है छेती छेती छुप जाओ ऐसा ना होए सुलेमान पैगंबर दा लश्कर आए तुसी मिद दितियां जाओ आसमान तो आवाज आई नी कीड़िए तू किड्डी चंगी है खैर खाई पई करनी है अल्लाह पाक ने कीड़ी दे नाम दी सूरत बनाई बना के सोने ते नादल कीती क़यामत तक कुरान पढ़िया जाएगा कीड़ी दी सिला रहमी दा जिक्र हुंदा रहेगा अल्लाह हुण तुसी अंदाजा करो छोटी जी कीड़ी उस सिला रहमी कर दिए ते एडे वड्डे सिर वाला बंदा मुतकब्बर बनया फिरदा ये माफ ही नहीं करदा दुआ करो अल्लाह पाक सानू एक दूसरे नु माफ करन दी तौफीक दे अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हुण नबी पाक अलैहिस्सलाम दी एक हदीस सुनिया जरा फरमाया मन अहब्बा अय्युबसत लहू फी रिज़्क़िही व युनसा लहू फी असरिही नबी पाक फरमाते ने जेड़ा बंदा चाहता है अल्लाह उनकी उम्र विच बरकत पा दे अल्लाह उनके रिज़्क़ विच बरकत पा दे अज हर बंदा परेशान लगा फिरदा है मेरी रोजी दा मसला है मेरा फलाना मसला है ए नबी पाक की हदीस सुनिया जरा फरमाया मन अहब्बा अय्युबसत लहू फरमाया कायनात दे लोगो जेड़ा बंदा चाहता है अल्लाह उनकी रोजी विच बरकत पा दे अल्लाह उनकी उम्र विच बरकत पा दे फरमाया सिला रहमी करया करे अल्लाह रोजी भी वधा छड़ेगा अल्लाह उम्र विच भी बरकत पा छड़ेगा और ये सुनिया सुनाइया गल्लां नहीं
یہ نبی پاک دی حدیث حق کے ایک مالج نے اللہ دی قسم چک کے گل بیان کی تھی اے سنیا جے گل جڑی میں تواڈے سامنے بیان کر لگا اللہ جاندا ہے کئی بندیاں نے اپنے غریب بھراواں نوں تاں بلانا چھڈیا ہے بھی او ہے غریب نے انہاں کول کھان نوں چنگا نہیں برتن چنگے نہیں تے اسی انہاں دے گھراں چ جاندے ہی نہیں اسی اپنی بھیناں نوں بلاندے نہیں اے سنیا جے گل مالج کہن لگا میرے کول ایک مریض آیا بڑا بیمار تے جناب کینسر دا مسئلہ ہے بلڈ کینسر ہو گیا ہے تے آ کے رون لگ پیا کہندا جی مینوں سارے جواب دے دیتا ہے کوئی مینوں میرا معاملہ کرو حل تے جناب میری بیماری بڑھتی جا رہی ہے والد کہنے لگا میں نبی پاک دی حدیث پڑھی تے سنی سی جڑا بندہ چاند ہے اللہ پاک انہی عمر وچ برکت پا دے او صلہ رحمی کریا کرے تے مالج کہنے لگا میں انہوں پوچھیا کتھوں دے رہن والا ہے جی میں لاہور دے رہن والا ہاں نہیں پچھو تیرا پنڈ کیڑا ہے فیصلہ آباد دے قریب انہیں ایک گاؤں دسیا تے کہنے لگا میں انہوں پوچھیا اللہ پاک نے تینوں کی کچھ دیتا ہے کی کرنا ہے تے کہنے لگا اللہ پاک نے مینوں میں بڑا امیر ترین بندہ پلازیاں دا مالک ہاں تے میرے سامنے تے پلیٹا بھی میرے نوکر رکھ دینے تے میں بڑا امیر تری اللہ پاک نے بڑا کچھ دیتا ہے تے پھر مالج کہنے لگا میں انہوں گلا وچ پوچھیا میں کیا یار کدی اپنے رشتے داراں کول بھی گیا ہے کہ نہیں گیا اپنے بھراواں کول بھی کدی گیا ہے کہ نہیں گیا تے کہنے لگا جے صحیح پوچھو نا 20 تو 25 سال گزر گئے نے میں کدی نہیں انہاں دے کول گیا تے مالج کہنے لگا میں انہوں پوچھیا یار تو کیوں نہیں جاندا انہیں آکھیا جے صحیح گل پوچھو ہے سنیا جدر آ جے صحیح گل پوچھو نا او غریب بڑے نے او ماڑے بڑے نے تے میں امیر زادہ ماں میں اپنی بیسی محسوس کرنا ماں میں اپنی بیسی محسوس کرنا ماں میں تا نہیں جاندہ اور کملیا کیڑی بیسی ہے حدیثیاں کتاب اندر آندھ ہے اللہ دے محبوب پیغمبر تشریف فرمانے ایک ماڑی جی عورت ایک غریبنی جی عورت ایک لشکر لے آندہ گیا ایک قیدیاں دا قافلہ آیا ہے انہاں وچ ایک عورت جڑی بار بار کہندی میں اللہ دے محبوب پیغمبر نوں ملنا ہے صحابہ بھی حیران ہو گئے کھڑے کیویں دی بیوی ہے تیرے جناب بی بی لیاندی کی اللہ دے محبوب پیغمبر دے کول محبوب پہچانے اجے میں تہاڈی بہن ہاں جدوں چھوٹے جیسو تے میں تانوں کھڑایا کردی ساں میں قربان جاواں اللہ دے محبوب پیغمبر نے اپنی پاک کملی اتار لئیے جن دے بارے قرآن کہندا ہے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا میرے نبی نے پیرا تلے بچھا دیتی بہن دے اور یارو کتنا بڑا سبق پیا ملدا ہے اسی پیرا تے ظلم کرنے آ میرا نبی بہن دے قدمہ تلے چدرہ پیا بچھاندا ہے اللہ اسی اپنی بیسی محسوس کرنے آ مالج کہن لگا میں ان دی ساری گل سنی تے میں انہوں آکھیا یار گل سن بڑیاں پھگیاں کھادیاں ہی بڑیاں دوائیاں کھادیاں ہی لے میں تینوں نبی پاک کی حدیث سنانا وا انج کر جا اپنے رشتے داراں وچ رہ کیا اوتے صلہ رحمی کر کیا خیر خائی کر کیا کوئی نیکیاں کر کیا مالج کہن لگا میری گل دی سمجھ اندر آ گئی او تو چلا گیا اپنے پنڈ دے اندر گیا 20 تو 25 دن گزار کے آیا نیکیاں کردا رہیا کسے یتیم بچی دے سر تے ہاتھ رکھ دیتا ہے کتے مسجد دا کام کروایا کتے ٹوٹیاں لگوائیاں کتے غریب اور بچیاں دیا شادیاں کیتیاں خیر خائی کردا رہیا اللہ دی قسمیں اے جننے تسی بندے آ کے بیٹھے جے انہاں گلاں نوں عام نہ سمجھیا جے میں اللہ دی قسم چک کے گل پیا کرنا وا جدوں بندہ کسے دا بھلا کردا ہے جڑا بندے نوں اودوں سکون لبدا ہے اللہ پاک نے کسے شے وچ نہیں رکھیا جدوں بندہ خیر خائی کردا ہے جدوں بندہ کسے دا بھلا کردا ہے جڑا من تے سکون بندے دے من نوں پہنچدا ہے کسے مٹھائی وچ نہ میٹھا نہیں کسے شے وچ نہ سکون نہیں تو خیر خائی تے کریا کر تو صلہ رحمی تے کریا کر مالج کہن لگا 20 تو 25 دن گزار کے آیا تے جدوں 25 دناں تو بعد میرے کول آیا میں آکھیا انج کر ہن رپورٹاں کروا کے آنا چلا گیا ہاسپٹل دی اندر رپورٹاں کروا کے آیا ہے تے مالج کہندا ہے مینوں
مینوں اللہ دی قسم ہے رپورٹاں وچ لکھیا ہے اس بندے دے پورے وجود اندر تے بیماری ہے ہی کوئی نہیں دی اے میرے نبی دی حدیث دی برکت ہے ویر جی صلہ رحمی کرن والے بن جاؤ ایک دوسرے نو معاف کرن والے بن جاؤ اللہ اکبر ایک تیسرا مقام سنی اللہ دے قرآن دا فرمایا والذین یصلون ما امر اللہ به یوصل فرمایا کائنات دے لوگو جڑا بندہ صلہ رحمی کردا ہے ایک دوسرے نو معاف کر دیندا ہے ایک دوسرے نال خیر خائی کردا ہے اللہ جی تسی انعام کی رکھے ہے فرمایا اولائکا لہم عقبی الدار جڑا بندہ خیر خائی کردا ہے میں رب نے اوندا ٹھکانہ جنت بنایا ہے جنت لینی ہے کہ نہیں لینی جنہیں جنہیں جنت لینی ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اللہ سانو جنت وچ بھی کٹھیا کرے اللہ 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 پھر خیر خائی کریا کرو تے جنت کنج دیئے او جنت جندے وچ ہمیشہ جوانی جندے وچ مچھلی دی پہلی مہمانی جندے وچ سونے تے چاندی دے برتن نصیبہ والے سبحان اللہ برتن او جنت جندے وچ زمردی زمینہ تے بچھیاں سبد رنگ کلینا کلینا تے ریشم دے تقیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بخے نے اندازہ نہ جنت کدی لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ اللہ یار تسی سبحان اللہ نہیں کہتے پتہ نہیں پریشان نہیں اللہ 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 یہ ماشاءاللہ جن نے جلسہ کرایا بچارہ وہی نعرے لائی جانتے ہیں اللہ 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 پھر آکو سبحان اللہ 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 میں قربان جاواں اللہ تمام ویران دی زندگی اندر برکت پائے اللہ اللہ اگلا مقام سنیے در اللہ دے قرآن دا میرا دل کر دے میں تینوں شیر بھی سناواں کوئی اصلاحی گلاں بھی کراؤں نبی پاک دیا حدیثہ بھی سناواں تاکہ تیرے آن دا مل پہ جائے اللہ اللہ ایک دوسرا مقام سنیے اللہ دے قرآن دا اللہ اکبر فرمایا والذین یقطعون ما امر اللہ بھی فرمایا کائنات دے لوگو جڑا صلہ رحمی توڑ دائے یعنی قطع رحمی کر دے فرمایا اللہ پاک نے اولئک لہم اللعنہ اللہ پاک دی لعنت دے اس بندے تے اللہ پاک دی لعنت دے اس بندے تے اور جنہیں تسی بندے آ کر کے بیٹھے ہو اندر والے بار والے میں گزارش کرانگا ہون جڑی میں گل کرن لگا وا تواڈیاں اکھاں بھی میرے وال تواڈی پوری توجہ بھی میرے وال ماوا بھیڑا کے بھی گزارش کرانگا پوری توجہ نال گل سنیے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا جمعرات دی رات نو لوکاں دے اعمال آسمان وال اٹھائے جاندے نے نمازاں پڑھیاں نے آسمان وال جا رہیاں نے روزے رکھے نے آسمان وال جا رہے نے صدقہ کیتا ہے آسمان وال جا رہے ہیں نبی پاک فرما دینے اس بندے دی اللہ کوئی بھی نیکی قبول نہیں کر دے جڑا بندہ قطع رحمی کر دائے اور میرے ویرو جتھو تو یا کر کے بیٹھے ہو بزرگو بھائیو ایک گل سنیا جدرا رمضان آدھا پیائے نا روزے رکھنے نے نا تہجدہ پڑھنیاں نے نا کہو انشاءاللہ اللہ اللہ لیکن اس تو پہلے میں فقیر دا پیغام نوٹ کر لو نمازہ پڑھنا ہے نا جے سکا باپ تیرے تے ناراض ہے اپنیاں نمازاں دی فکر کر لے اللہ اللہ روزے رکھنے نے نا جے سکیاں بہنا تیرے تے ناراض نے اپنے رمضان دی فکر کر لے بابا جی ہر رمضان وچ جاندے عمرے واسطے لیکن گل سن لو اگر سکیاں بیٹیاں تیرے تے ناراض نے اپنے عمریاں دی فکر کر لے ایسا نہ ہوئے کہ تے نیکیاں برباد نہ ہو جان ایسا نہ ہوئے کسی حسد دی بو بچا کے سارا کچھ مر جناب رگڑیا جائے اللہ اکبر اللہ اگے چلیے ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا لا يدخلون الجنت قاتل جڑا بندہ
بڑا قطع رحمی کردا ہے اللہ دی جنت وچ کدی نہیں جا سکدا کدی نہیں جا سکدا میرے ویر آئے ہو آج جی صلح کر لو میری بھیڑاں آئیاں جے اپنے دلاں نو صاف کر لو اللہ نہ منیا تیرا ویر ہے تینوں گالیاں کڑیاں کئی بندے کہندے نے لو جی میں نہیں صلح کرنی کی گل ہے انہیں مینوں گالیاں کڈیاں ہے میرا بھرا ہے پر انہیں میرا گریبان پکڑیا ویر جی پھر کی ہویا بھرا نے تینوں گالیاں کڈیاں تے پھر کی ہویا معاف کر تیرا گریبان پکڑیا پھر بھی معاف کر یہ تینوں یقین نہ آوے میں تینوں ایک ویر وکھاواں میں تینوں ایک ویر وکھاواں جنہیں اپنے ویراں نوں معاف کیتا میں تینوں ایک ویر وکھاواں جنہوں بڑے دکھ آئے نے پر انہیں اپنے ویراں نوں معاف کیتا اس ویر دا نام کیے حضرت یوسف علیہ السلام اللہ کنے دکھ دیتے براواں نے باپ دی گود چکڑیا ایک کنویں اندر پھینک گیا اللہ پاک نے کنویں چکڑیا مصر دی منڈی وچ لے کے آندا مصر دی منڈی چکڑیا محلہ وچ لے کے آندا نبی تے ویسے ہی سونا نبی تے سارے بولو نبی تے ویسے نبی سونا نبی کو جا ہوندا اچھی بولو نبی کانا ہوندا اندر آلے باہر آلے سارے بولو نبی کانا ہوندا نبی تے سونا ہوندا ہے نبی تے ایک اللہ پاک نے بڑا سونا بنایا ادھی کائنات دا حسن میں دیتا جناب یوسف پیغمبر نو میں قربان جاواں ہن گل سنیا جدر آخری گل کریے تے گل مکائیے اس ویر نے کیویں معاف کیتا اللہ پاک نے کیویں لے کے گئے تخت مصر تے پہلے محلہ وچ پل دے رہے سونیاں جوانیاں چڑیاں پھر امتحان بھی آئے جڈا سونا امتحان بھی اڈا وڈا جڈے نیک نے اڈا امتحان بھی بڑا گیا ہے گھر دی ملکانی فریبتہ ہو گئی ہے وہ کیا دیے کہے زلیخا یوسف میاں آتے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیا کلیاں تے یوسف کہے ہزارہ کلیاں مٹی دے وچ رلیاں اللہ ہن اللہ پاک نے محل چکڑیا اے نوجوان ویر آئے ہو ایتھے ایک گل سنیا جدرا اسی برائی کر کے جیل وچ جانے میرا یوسف برائی تو بچ کے جیل وچ گیا ہے اسی برائیاں کر کے جیل وچ جانے میرا یوسف برائی تو بچ لئی جیل پہ منگ دائے اللہ میں نو جیل پسامنے میں برائی نہیں کرنا چاہتا ہن آگے جیل دی اندر اللہ پاک نے جیل تو کڈیا تے تخت تے بہ گئے نے ہن بھرا دانے لین واسطے آئے نے واقعہ مختصر کریے ذرا اللہ کڈی وڈی صلہ رحمی دا پیغام ہون لگا ہے انج بھرا سامنے کھڑے نے تے رب دا قرآن کہندا ہے فرمایا قالوا یا ایھا العزیز مسنا وَأَهْلَنَا الزُّرُّ وَجِئْنَا بِبِضَاعَةٍ مُزْجَاةٍ فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا کنا درد نہ جملیاں دی اندر وَتَصَدَّقْ عَلَيْنَا عزیز مصر گل سن لے اسی ماڑے بندیاں کمزور بندیاں کتھوں چل کے آیا ساڈا باپ نبی ہے تے نبی صدقہ نہیں کھاندے لیکن حالات بڑے مندرے ہو گئے نے کھان نو کچھ نہیں لبدا کچھ رحم کرنا ساڈے تے جناب یوسف پیغمبر نو موقع ملیا فرمایا نبی دے پتر ہو جی اسی نبی دے پتر ہاں کی نام ہے تواڈے باپ دا جی ساڈے باپ دا نام یعقوب ہے تے جدوں بھراواں دی زبان چو نام سنیا تے جناب یوسف دی آنکھاں ڈل پیاں اللہ دے نبی ٹائی مار کے رون لگ پے آج کنے وریاں تو بعد جناب یوسف نے نام سنیا باپ دا اللہ تے گل سنا دی دے مصر اگر تینو یقین نہ آوے اگر تینو یقین نہ آوے ایک چٹھی بھی لے کے آیا ایک خط بھی لے کے آیا اے بابے دی دکھا بڑی داستان ہے اللہ دے نبی دی پڑھ کے تے ویکھنا
لینا. جناب یوسف پیغمبر نے خط پکڑیا, اللہ صبر دے بندر ٹوٹ گئے. اے گل سنیا جے ذرا, اے جڑے وچ کوئی پرانے بزرگ بابے بیٹھے نے, انہاں نوں کدی پوچھیا جے جدوں پہلے لوکاں نے پترا نے بیرونے ملک تو خط بھیجنا, جدو موبائلاں دا دور نہیں سی ہویا کردا, تے جدو خط پہنچنا تے بابے نے خط نوں چومن لگ پینا. تے لوکاں پوچھنا بابا جی خط کیوں پہ چوم دیو؟ تے بابا کہندا اے خط تا چومنا وا میرے پتر دے ہاتھ لگے ہوئے نے. جناب یوسف پیغمبر نے بھی خط پکڑیا اے, تے جدو خط کھولیا نا کی لکھیا اس خط دے اندر, ایک روشنی پائیے تے گل مکائیے, اللہ اللہ پڑھ بسم اللہ, پھر اس تو پیچھے آتے لکھا سلام تسانو, اے شاوالی ملک مصر دے تیرا نام نہ یاد آسانو. عدید مصر مینو تیرا نام نہیں آندا, جے تیرا نام آئے تے سونا جا کر کے تیرا نام لکھ دا, پر کی دسا مینو تیرا نام نہیں آندا. تے جناب یوسف پیغمبر رو پے, بابا جی کیویں نام لکھ دیو, آپ ہی تے نام رکھیا جے, اج بھول گئے ہو پتر یوسف نو. تے اگے کی لکھیا اے, اول یوسف دل بر جانی, آتے اکھیاں دی روشنائی, کھیڈن گیا نہیں واپس آیا, آتے سانو خبر نہ کائی. عدید مصر ایک میرا پتر یوسف سی, او آپ بھی سونا تے اوندا نام ہی بڑا سونا. عدید مصر کاش تو دیکھدا اللہ پاک نے میرے پتر نو کڈا سونا بنایا سی, کاش تینوں موقع ملدا میرا لال اللہ پاک نے کڈا سونا بنایا سی. کھیڈن گیا اے تے واپس نہیں آیا, جڑے واپس آئے نے او نا کے دسیا اے کہ جنگل وچ بگیاڑا کھا لیا اے. تے گل سنا دی دے مصر, میں ایک دکھی باپ ہاں, پہلے اکھاں تو نظر آندا, میں یوسف دا کرتا تک لیندا, ان اکھاں دی بنائی ٹر گئی, نہ یوسف نظر آئے تے نہ یوسف دا کرتا نظر آئے. میں دکھی باپ ہاں تے میرے دکھ میں تیرے سامنے جناب لکھدا پیا وا. حضرت یوسف پیغمبر ہن ویکھیا جدرا کڈی وڈی صلہ رحمی آن لگی ہے, کڈی وڈی صلہ رحمی دی مثال پیش ہون لگی ہے. جناب یوسف جلدی نال باہر آئے نے, قرآن کہندا قالا هل علمتم ما فعلتم بیوسف. اے گل سنیا جے ویرو, گل تو جنادے چھڈ دین والے ہو, گل تو بھراواں نوں قتل کرن والے ہو, گل تو بہناں دے گھر وچ عید والے دن وی نہ جان والے ہو. اج پیغام نوٹ کر لو, انج معاف کریا کر, انج صلہ رحمی کریا کر جویں جناب یوسف پیغمبر کرن لگے نے. فرمایا قالا حل علمتم ما فعلتم بیوسف, جان دیو کی کر دے رہے ہو, جان دیو یوسف نو کیویں تھپڑ مار دے رہے ہو, جان دیو کیویں ظلم کر دے رہے ہو یوسف دے. انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی. کتھے عزیز مصر کڈیاں عجیب گلاں پیا کردا ہے. ایک اگے بڑھیا او کی آندا اے, اوے ویکھو تے سینا انج لگدا اے جویں بابا یعقوب پیا بولدا اے, ایندیاں مٹھیاں گلاں, اندہ اخلاق کڈا سونا ہے. ایک اگے بڑھیا انکا لانتا یوسف, کتے تو ہی تے یوسف نہیں دا. فرمایا ہاں میں یوسف ہاں, اے میرا ویر بنیامین ہے. حضرت یوسف نے ویکھیا میرے پرا ڈر نہ جان, میرے پرا شرمندہ نہ ہو جان, ایتھے عدالتاں دے وچ بھراواں نوں ذلیل کیتا جاندا ہے. اے ویکھ میرا یوسف کتھے بیٹھا ہے, عزیز مصر تخت تے بیٹھا ہے, مار بھی سکدا ہے, ایک حکم کرے تے جو مرضی ہو سکدا ہے. اللہ دے نبی نے کڈی وڈی صلہ رحمی کیتی ہے. فرمایا گل سنو بھراؤ, تسی تھپڑ مارے مینوں یاد ہے, تسی کنویں اندر پھینکیا مینوں سارا کچھ یاد ہے, لیکن لا تسریب علیکم الیوم, میں تانوں اللہ واسطے معاف کر دیتا ہے. تے گل سنو کہ اللہ تو معاف نہیں کیتا, دل چوں بھی معاف کیتا ہے. اسی کی کرنے آ نمبردار دے ڈیرے
تے صلح کر کے آنے تے گھرے آ کے کہنے میں تے اتو تو کیتی ہے اسی جمعہ پڑھ کے جانے ایتھے رونے تے گھر جا کے دل پھر سخت کر لینے ایتھے درس سننے اللہ جاند ہے کی فائدہ نہ درساں دا ادو ہی فائدہ ہے جدو عمل کر کے بخائیں گا آج مدہ تے تائیں ایتھو جائیں تے جا کے آجی معافیاں دے دے آجی صلح کر لے میریاں پہنا آئیاں جے رمضان چڑھن تو پہلے ایک دوسرے نو معاف کر دیو کتے تیرے روزے ضائع نہ ہون کتے تیریاں نمازاں ضائع نہ ہو جان فرمایا میرے پراؤ گل سنو میں کلا اتو تو معاف نہیں کیتا میں دل چوں بھی معاف کر دیتا ہے اتوں دی دلیل سن لو لا تسریب علیکم اليوم میں تنو معاف کیتا تے دل دی دلیل وے اللہ دے سامنے رو کے آکھاں گا اللہ تمہیں میرے ویرانو معاف کر دے اللہ تمہیں میرے ویران تے رحم کر دے ویر جی معاف کیجئے صلہ رحمی کیجئے آج دا پیغام نوٹ کیجئے آج دے درس دا مقصد معاف کرو فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا اللہ کی دعا ہے اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق دے اینڈ تے ایک دو اشار سن فرمائش ایک بھائی دی میں چاند اشار پڑھ دینا ایک بری دو میں ہاتھ چکیا کو سبحان اللہ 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 مینو لینا پیرو اینا شہران دے وچ دل لگ دائیں نبی جی دے پیران دے وچ پھر آکو سبحان اللہ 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 بس کمنٹ تے پہنچ گیا اے بھائی عامر دی فرمائش سے میں پوری کر دیا انہوں نے کہا بھی شیر بھی پڑھنے نہیں چلو میں چاند اشار سنانا ایک بری پھر گج کیا کو سبحان اللہ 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 مینو لینا پیرو اینا شہران دے وچ دل لگ دائیں نبی جی دے پیران دے وچ او دل کر دائیں روزے دے پاسوں اس جنت تو کدی نہ اداس ہوا لکھیا جاوا بلالا تے زبیران دے وچ دل لگ دائیں نبی جی دے پیران دے وچ ایک بری پھر آکھو سبحان اللہ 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 میں دعا کرنا اللہ تانو مکہ مدینہ وخائے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو چمن کے گھولوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے ایک باری پھر تمہیں ہاتھ جو کیا کو سبحان اللہ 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 تو ہے خاتون جنت کی ماں عائشہ ہن صحابہ دے شیر آ گئے ایک باری گج کیا کو سبحان اللہ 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 تو ہے خاتون جنت کی ماں عائشہ تجھ سا دنیا میں کوئی کہاں عائشہ سورہ نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشاں عائشہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ ایک باری پھر آکو سبحان اللہ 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 وہ ہے غار کر فی کمزار میں چاہنا تھوڑی بکس جی مٹھائی تو انہوں سنا دیا اللہ اللہ وہ ہے غار کر فی کمزار کر فی ابو بکر صدیق وہ ہے غار کر فی کمزار کر فی ابو بکر صدیق چاہے دن ہو
अबू बकर सिद्दीक दुख जेड़े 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 अबू बकर दी शान नू मानदे ने दोवें हाथ चुकिया को सुभान अल्लाह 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 वो है गार कारफी का मजार कारफी अबू बकर सिद्दीक वो है गार कारफी का मजार कारफी अबू बकर सिद्दीक हुजूर पूरे नूर का वो अव्वल दीवाना था हुजूर पूरे नूर का वो अव्वल दीवाना था भी ऐसा परवाना मस्ताना था चाहे करे कोई गुस्ताख देता किसी को ना माफ था भी सबसे शफीक अबू बकर सिद्दीक एक बारी फिरा को सुभान अल्लाह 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 चांदी सार एक मेरे भी निशाने अली ते आखिया वो भी पढ़ दिया ओ किड्डा सोना लगदा जे नाम अली दा जेड़ा जेड़ा अली नू मनन वाला बैठा भी हाथ चुकिया के सुभान अल्लाह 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 किड्डा सोना लगदा जे नाम अली दा ओ किड्डा प्यारा लगदा जे नाम अली दा मुनकर की जाने मुकाम अली दा अल्लाह खैबर दा किला जिसने गिराया खैबर दा किला जिसने गिराया हसनो हुसैन दा बाबा कहलाया भंगी की जाने मुकाम अली दा और जर्सी की जाने मुकाम अली दा मोमन पुजाने मुकाम अली दा अल्लाह लाला एक बारी फिर तुम्हें हाथ चुकिया तो सुभान अल्लाह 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 ओ लब लगिया पीड़ा मुकिया ने लब लगिया पीड़ा मुकिया ने जोड़े गईया हड्डियां टूटिया ने भुखा लथिया ने लश्कीर दिया बाबा शाना बदरे मुनीर दिया अल्लाह उन्दी जुती तो मैं भगवारा उन्दी जुती एडा प्यारा जुमला है एडा मिठा जुमला है पता लगे राती नबी पाक दी शान भी बयान होई है ऐ जदों मैं तुहानू इशारा करना है पता लगना नबी पाक दे दीवाने बैठे ने दोवें हाथ चुक के कहना सुभान अल्लाह जदों मैं इशारा करा अल्लाह अल्लाह ओंदी जुती उतों मैं भगवारा ओंदी जुती ए गल सुनिया जे ओंदी जुती उतों मैं भगवारा कली पग की सारा जगवारा अल्लाह अल्लाह अजरी अजरी एक बारी होर दोबारा अल्लाह अल्लाह ओंदी जुती उतों मैं भगवारा कली पग की सारा जगवारा नहीं रीसा शीमा दे वीर दिया बाबा शाना बदरे मुनीर दिया एक बारी फेरा को सुभान अल्लाह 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 दिन कोलो बादलो रात है मक्के दी दिन कोलो बादलो रात है मक्के दी कदी जाके देखो क्या बात है मक्के दी दिन कोलो बादलो रात है मक्के दी हरम दे विच लोग जम जम पानीए अल्लाह तुहानू सारे नू जम जम पिलाए अल्लाह अल्लाह हरम दे विच लोग जम जम पानीए जम जम पानी दी अजीब कहानी है कहानी जे सुनावा नहीं बात मुक सके दी दिन कोलो बदलो रात है मक्के दी लो भाई आखिरी शेर आखिरी एक बारी गज किया को सुभान अल्लाह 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 एडे कीमती शेर ने अगर तुसी तवज्जो कीती ना तुहानू इन्हां शेरां विच अल्लाह पाक दी पहचान होनी है जरा तवज्जो रखिया जे अल्लाह अल्लाह खुदाया तेरी शान आली निराली कहो सुभान अल्लाह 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 भाई सफदर सेहत वाली जिंदगी दे
اللہ انہاں دے بچیاں نو مکمل عالم دین بنائے اللہ قاری عمر فاروق شاکر صاحب دا بھی آنا قبول فرمائے اللہ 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 خدایا تیری شان عالی نرالی تو دوواں جہانا دا وارث والی اے سارے نبی تیرے درد سوالی تیرے ذمے انہاں دی ہیری کھوالی تو دوواں جہانا دا خالق صداویں یہ سارا نظامی تو کلا چلاویں کسے دی دخل وچ رتی بھی کوئی نہیں کسے دی پائی والی پتی بھی کوئی نہیں پتہ نہیں کدوں تو دنیا بنائی کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی لکھائی جمے تے لکھائی موئے خزانے تیرے پھر بھی خالی نہ ہوئے اجے سلسلہ جاری جمن مرن دا سواد آگیا نا خدائی کرن دا اللہ اللہ عرب خرب کیتے تو انسان پیدا اے لکھائی قسمان دے حیوان پیدا اے بغیار تے شیر چیتے ہزارہ درندے پرندے بہت بے شمارہ تے لکھان دی تعداد جنہ دی آئی ایک نے سارے حسابی نکائی تو ایک ایک جیتائی روزی پچائی اے تینوئی پھب دی تیری بادشائی اللہ لالا پتہ نہیں تو ہے بیٹھا یا کھلوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا نہ ماں باپ تیرا نہ انگ سانگ کوئی برابی نہیں تیرا اللہ پاک کوئی تو بے مثل ہے تیری مثالی کوئی نہیں کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں تینو پوچھنے نو ہے جی کردہ میرا کہ میں کلے آلگ دا دل تیرا کہ میں کلے آلگ دا دل تیرا ہے نیندر جی نعمت تو خود ہی بنائی پر تینو تے اج توری نیندی نہیں آئی ہمیشہ رویں گا ہمیشہ رے آئے پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے کیسا رہنے سہنے دا ہے ڈنگ تیرا کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا میں ملنے دی خواہش بھی کردہ زبانی مگر یاد مینوں لفظ لنترانی ایسے گلو ڈردہ سفارش نہیں کردہ تیرے ملنے دی گزارش نہیں کردہ حشر نو فضل کرم درکار تیرا جنتاج کرنا دیدار تیرا اللہ سانو جنت بھی دے وے اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق دے میں جو کچھ بیان کیتا اللہ عمل کرن دی بھی توفیق دے وما علینا الا البلاغ المبین جزاکم اللہ خیر احسن الجزاء اللہم زد فزد اللہ رب العالمین حضرت قاری صاحب دی عمر دے اندر علم دے اندر عمل دے اندر آواز دے اندر برکت عطا فرمائے احباب واسطے کھانے دا انتظام سارے دوست احباب کھانا کھا کے جایا جی الحمدللہ یہ محفل عظمت قرآن و حدیث پروگرام اس بات دا ثبوت ہے کہ تسی سارے دوست احباب دین والیاں نال اللہ دے کران دے نال اور قرآن دے نال محبت کرن والے اللہ تعالیٰ یہ محبت قبول و منظور فرمائے الحمدللہ کثیر تعداد دے اندر میرے سابقہ شگرد اس محفل دے اندر موجود نے میں نے بڑی خوشی اس بات دی اور موجودہ بھی الحمدللہ جڑے بچے پڑھ رہے ہیں انشاءاللہ اللہ دی توفیق دے نال ساڑھے دل دی تمنا آرزو دنیا دا مال نہیں دنیا دی شہرت نہیں کوئی عہدہ نہیں کوئی بڑائی نہیں بلکہ صرف اللہ رب العالمین دی کتاب دا پیغام اور اے دی تعلیم ہر گھر دے اندر پہنچان دا ساڑھا مقصد ساڑھی زندگی دا یہی مقصد ہے اور ساڑھے جین دا اس کائنات دے اندر
دنیا واسطے کوئی مقصد نہیں. دعا فرماؤ اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اے سارا جڑا پروجیکٹ ہے، سارا مسجد مدرسہ، اے دینی محبت، اے اللہ دی توفیق دے نال ہی اللہ رب العالمین نے عطا فرمائیے. میرے اے دے اندر صرف احساس، بچے جڑے مسجد دے اندر مدرسے دے اندر آ گئے، انہاں دے نال محبت، انہاں دے سبق دے غور، انہاں دے اذکار دے، دعاواں دے، نماز دے اور وضو دے طریقے دے صرف غور دا اے اج اثر ہے کہ الحمدللہ اس ادارے نو اللہ تعالیٰ نے 4 چاند لگائے نے. الحمدللہ کتے کوئی سفارت واسطے ساڈا کوئی چندہ منگن واسطے نہ میں کدی خود گیا، نہ کدی ساڈا کوئی سفیر ہی ہے، نہ کوئی، اے اللہ دی ذات نظام چلا رہی ہے الحمدللہ. اور مبارکباد دے مستحق نے او لوگ جڑے اس محفل نو سجان والے نے، محنت کرنے والے نے، کاوش کرنے والے نے. اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر سارے دوستان دی محبت قبول و منظور فرمائے. پرائمری دے امتحان ہو رہے نے، سارے لوگ ہر کام دے اندر ترقی کر رہے نے، اگے بڑھ رہے نے. بزنس، کاروبار، پراپرٹی، جائیداد، ہر بندہ کوشش کر رہا ہے اگے ودن دی. آئیے اپنی اولاد دے اندروں کم از کم ایک حافظ قرآن، ایک عالم دین لازمی ہونا چاہیے تاکہ معاشرے دی، اپنے خاندان دی تربیت کر سکے. غمی اور خوشی دے موقع تے لوگاں نو، اپنے اہل و عیال نو دین دیاں باتاں، اللہ اور دے رسول دیاں باتاں بتا سکے اور سمجھا سکے. وعدہ کرو کہ ہر کام دے اندر جس طرح اسی ترقی چاہنے ہاں، اسی طرح قرآن پڑھن دے اندر بھی اسی انشاءاللہ ترقی کران گے. اپنی اولاداں نو قرآن دے حافظ ضرور بناواں گے انشاءاللہ. بعض لوگ کہہ دیں لو جی حافظ بنا کے کی کرنے ہو، جڑے پہلے نے کیتا انہوں نے بھلاتا، نماز نہیں پڑھ دے، داڑیاں نہیں رکھیں. یار تو انہوں نے اپنا کیتا لینا، تو اپنا کیتا لینا ہے. تو اللہ دے کولوں عزم کر کے اپنی اولاد دے اندروں، اپنے بیٹے بیٹیاں دے اندروں ایک عالم دین حافظ قرآن بنا دے. اللہ تیرے نامے دے اندر، تیرے مقدر نصیبے دے اندر جنت فرض کر دے گا. میرا یقین ہے اللہ رب العالمین دی ذات 100%. انہوں نے اپنی کیتی لینی ہے، تو اپنی کیتی لینی ہے. تو اپنی اولاد نو قرآن پڑھا نیک بنن واسطے، پرہیزگار بنن واسطے، نہ کہ پہلے آنو ویکھ کے تو اپنی اولاد نو ضائع کر دے. فکر آخرت اصل اے ہے یہ ہزاراں لکھاں کروڑاں نیکیاں جیڑا ہے روزانہ دی بیس تے اللہ رب العالمین حافظ قرآن دے والدین نو عطا کر دے. اور کسے عمل دے اندر اینیاں نیکیاں بندے نو میسر نہیں آندیاں جنیاں بچے دے قرآن پڑھن دی وجہ تو اللہ والدین نو عطا فرما دے. اللہ نے میری ہر ضرورت پوری فرما دیتی ہے اس قرآن دی برکت دی وجہ. اور میرے والد صاحب فرمایا کر دے بیٹا اللہ نے سارے تیرے معاملات صرف اس قرآن اور اللہ دے کر دی وجہ تو پورے کر دینے، اور اللہ رب العالمین نے پورے کر دیتے. آئیے اپنے بچیاں حافظ قرآن عالم دین ضرور بنائیے. انشاءاللہ اے او مال ہے، اے او فکر آخرت ہے جیڑی اللہ رب العالمین ضرور قبول فرمائے گا. اور کچھ لوگوں نے دعا واسطے کیا ہے. میاں احمد اکبر ارائی میاں چنو والے، انہوں دی شادی نو 5-6-7 سال ہو گئے. انہوں نے دعا اولاد واسطے دعا دا کیا ہے کہ دعا فرماؤ اللہ رب العالمین میں نے ایک سال اولاد عطا فرمائے. سارے بے اولاداں واسطے دعا کرو اللہ جنہ کو اے نورینہ اولاد نہیں، اے اولاد والا مٹھا میوہ نہیں، اللہ سبنا نو عطا فرمائے. کیونکہ اولاد دے ڈیبو اللہ رب العالمین دے کولیے اوہی ذات دین دے قادر ہے. اور قاری عبد الرحمن صاحب پچھلے دنوں کافی بیمار رہے، دعا فرماؤ اللہ رب العالمین انہاں نو مکمل سے تندرستی عطا فرمائے. حافظ محمد ظفر اللہ صاحب بیمار نے، اور میرے بھائی دا بیٹا میرا بھتیجا منیب محمد منیب بیٹا وہ 7-8 سال تو بیمار ہے، 4 پائی تے
ان پٹھیاں دا مسئلہ ہے, کھچاؤ دا مسئلہ ہے. دعا فرماؤ اللہ اس بچے نو بھی مکمل صحت تندرستی عطا فرمائے. دیگر جنہیں دوست احباب اس محفل دے اندر مجلس دے اندر بیمار نے, پریشان نے, مقروض نے, اللہ سب دیاں اپنے غیب دے خزانیاں جو مدد فرمائے. اور اللہ رب العالمین جو ساڈے شاگرد نے انہاں نو 5 وقت دے نمازی اور سنت دے مطابق داڑھی رکھن والے اور قرآن پاک دے نال حفظ تو بعد پڑھن تو بعد بھی محبت کرنے والے بنائے. میں صفدر بھائی نو دعوت دیاں گا کہ انہاں دے بچیاں نے ماشاءاللہ قرآن پاک حفظ کیتا, اپنا قرآن پاک ناظرہ مکمل کیتا ہے. انہاں واسطے اسی انعام رکھیا ہے. اور اسی طرح انہاں دا بیٹا سمیع اللہ اور اسد اللہ آن اپنے انعامات قاری صاحب دے ہتھوں وصول فرمان. صفدر بھائی اور اسد اللہ بیٹا اور سمیع اللہ بیٹا. آؤ شیخ صاحب, چوری صاحب تسی بھی آ جاؤ جماعت دی طرف. ہاں جی آج بیٹا ادھر پڑا, ادھروں سارے مل کے جان جی. صفدر کدھر گیا؟ آ جا یہ صفدر صاحب کا نا ہے, یہ ابو جی نو دیو, وہ صفدر جائے گا ابو جی بیٹھے ہیں. ہاں بھائی آؤ جی گلو دسے جی. صفدر بھائی والا انعام جڑا میاں غلام رسول رحمانی انہاں دے پوتیاں نے ماشاءاللہ ناظرہ قرآن پاک مکمل کیتا ہے. اسی انہاں نو اس خوشی دے موقع تے انعام دے رہے ہیں. اللہ رب العالمین انہاں دی زندگی دے اندر اور مال و جان دے اندر اللہ خیر و برکات دا نزول فرمائے. آجو ارحم شعیب, امیر حمزہ اور اسی طرح سمیع اللہ بچہ, یہ تینوں بچے ماشاءاللہ والدین نے حفظ واسطے وقف کیتے نے. یہ تینوں بچے اگے آن اور انہاں نو انشاءاللہ کیپ اور انشاءاللہ حفظ دی ابتدا دے موقع دے انہاں نو ٹوپیاں اور کیپ پہنائے جان گے. امیر حمزہ آجو بیٹا, ارحم آجو, آؤ آؤ آؤ. سمیع اللہ, یہ تینوں بچے ماشاءاللہ جی حفظ واسطے والدین نے پابند کیتے ہیں, مقرر کیتے ہیں. یہ بھی پا دیا جی نہ لینے مڑ کے. اسی ہار نہیں لے جان دینے, تنوں ٹوپیاں تاڑیاں ہار نہیں تیرا نہیں ہے. یہ بچے ماشاءاللہ آپ پرائمری دے امتحان تو بعد انشاءاللہ حفظ واسطے اپنے ادارے دے اندر داخل ہو چکے ہیں انشاءاللہ. اللہ دی توفیق دے نال کوئی ہور دوست احباب اپنے بچے نو حفظ واسطے ادارے دے اندر داخل کروانا چاہے تو انشاءاللہ داخلہ جاری و ساری ہے اللہ دی توفیق دے نال. پہلے میں چلو 10 بھی دنہ بعد شیئر بھی کر دینا. کچھ حفظ دے معاملے دے اندر میرے کروں بچیاں دے نال سختی ہو جاندی. صرف ایک ہی میرا مقصد ہوندہ ہے, بچیاں نہ کوئی ظلم زیادتی نہیں, بچیاں دے نال کوئی جبر نہیں, تشدد نہیں. الحمدللہ میں 23 سال ہو گئے چیچا وطنی دے اندر. پہلے میں 9 سال رحمانی برادری دے اندر پڑھایا بچیاں نو قرآن پاک تے لوگ میں نو کمیار کہن لگ پے, جبکہ میں ہے ارائیں برادری دے نال میرا تعلق ہے. تے دین دے معاملے دے اندر کوئی برادری نہیں, اسی سارے مسلمان ہیں. تے الحمدللہ میں 23 سال دا عرصہ ہو گیا ہے اس چیچا وطنی دے اندر قرآن پاک دی تعلیم دندیا ہویا. تے لوگ کہندے نے قاری صاحب نے اے محل بنا لیا, نال مدرسہ بنایا ہے جامعہ حسنین
کریمین رضی اللہ عنہما دے نام تو الحمدللہ دے پیسے بھی ادا ہو چکے، یہ بلڈنگ بھی بن چکی۔ میرے دوست میں نے پوچھتے سی یہ بلڈنگ کیویں بن رہی ہے، میں کہا یہ اللہ بنا رہا ہے، مینوں ہی نہیں پتا کیویں بن رہی ہے، یہ اللہ بنا رہا ہے۔ یہ پیسے بھی ادا ہو چکے، 16.25 لاکھ روپیہ، بلڈنگ بھی 10-15 لاکھ دی جننے بھی پیسے اوپر لگے الحمدللہ اللہ نے تعمیر کر دیتی۔ یہ ماشاءاللہ بہترین جگہ بن گئی۔ میرے دوست احباب ساتھی علماء کرام ہی کہندے ایک دوسرے نوں کہ قاری صاحب نے محل بنا لیا ہے، تے سنن والا کہنے لگا یار انہوں قرآن پڑھانے نوں کنی دیر ہو گئی، انہیں اللہ دا گھر مدرسہ بنا لیا ہے تے دے وچ حرج والی کیڑی بات ہے؟ تے الحمدللہ میں اللہ دا گھر بنایا، میرا اللہ نے گھر بنا دیتا، میں اللہ دا بنایا، اللہ نے میرا بنا دیتا۔ جیڑا کوئی اللہ واسطے کام کرے گا اللہ انشاءاللہ انہوں دگنا تگنا چوگنا کر کے بلکہ 70 گنا تو 700 گنا تک بھی اللہ تعالیٰ دین دے قادر ہے۔ اور اللہ رب العالمین دن دے نے جڑا بندہ پختہ یقین کردا ہے، میں کئی دفعہ آزمایا ہے، اللہ دے رستے دے اندر تسی 1000 خرچ کرو تے اللہ رب العالمین 2000 دا بندوبست فرما دیندے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ سانو نیکی بڑھ چڑھ کے کرن دی توفیق عطا فرمائے اور قرآن و حدیث دے نال محبت کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ انشاءاللہ میں ہن اپنے آپ نوں بالکل نرم کر لیا ہے، انشاءاللہ کسے بچے نوں سزا نہیں دیتی جائے گی اس معاملے دے اندر، قرآن دی تعلیم دے اندر۔ آئیے اپنے بچیاں نوں قرآن و حدیث واسطے منتخب کیجئے اور اللہ رب العالمین دے کاغذات دے اندر خود منتخب ہو جائیے۔ اللہ رب العالمین دونوں جہان بہتر فرمائے گا اور دنیا دے اندر اللہ خیر والی برکت والی زندگی عطا فرمائے گا، آخرت دیاں اللہ منزلیں آسان فرمائے گا۔ میں دعا واسطے درخواست کرنا شیخ محترم نو قاری عمر فاروق صدیقی صاحب نو کہ وہ دعا کرن اللہ رب العالمین سب دیاں ضرورتاں اپنے غیب دے خزانے چو پوریاں فرما۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا۔ اے الہ العالمین ساڑھے سارے اندے صغیرہ کبیرہ گناہوں معاف فرما۔ اللہ تو رحیم ہے، اللہ تو کریم ہے، اللہ تو پوری کائنات بادشاہ ہے میرے مالکہ۔ اللہ اے جتنے میرے ویر بیٹھے نے اللہ اس مجمع دے اندر ماما پہنا بیٹھیاں پردے دے اندر اللہ کوئی بھی دکھی پریشان ہے اللہ تو تمام دیاں پریشانیاں دور فرما۔ اللہ میرے ویران دے دل دیاں نیک تمناواں پوریاں فرما، اللہ نیک خواہشاں پوریاں فرما۔ اللہ جنہ ماپیاں کل اولاد نہیں اللہ تو نیک تے سالے اولاد عطا فرما۔ اللہ جنہ کل بیٹے نے اللہ تو بیٹیاں بھی عطا فرما۔ اللہ جنہ کل بیٹیاں نے اللہ تو بیٹے بھی عطا فرما۔ اللہ اس مجمع دے اندر کوئی میرا ویر بیمار بیٹھا ہے اللہ ماما بہنہ دے اندر میرے ویران دے اندر اللہ تو تمام نو صحت والیاں زندگیاں عطا فرما۔ اللہ بیماراں نو شفا عطا فرما، اللہ بیماراں نو شفا عطا فرما۔ اللہ مقروضاں دے قرضے دور فرما۔ اللہ میرے تمام ویران نو توحید دی دولت نال مالا مال فرما۔ اللہ توحید دی دولت نال مالا مال فرما۔ اللہ میرے تمام ویرانو میریاں بہنانو اللہ 5 وقت دا نمازی بنا۔ اللہ اس ادارے نو اس مسجد نو اللہ قیامت تک آباد فرما۔ انو چلان والے محنت کرن والے اللہ قاری شہباز صاحب دی زندگی اندر عمر اندر اللہ علم اندر برکت عطا فرما۔ اللہ جنہ بچیاں نے قرآن حفظ شروع کیتا ہے جنہ نادرہ مکمل کیتا اللہ انہ تمام بچیاں نو مکمل عالم دین بنا۔
اللہ بھائی صفدردہ عامر بھائی، اللہ جتنے بھی احباب نے محنت کر کے اللہ قاری صاحب نے اللہ یہ پروگرام رکھیا، محنت کی تھی، تیرا دین سنیا سنایا، اللہ تو اپنی بارگاہ اندر قبول فرما۔ اللہ اسی گناہگار ہاں دکھیاں، اللہ تو ساڑے گناہاں نو معاف فرما، اللہ ساڑے دکھاں نو دور فرما، اللہ تو تے دلہ دے راز جان ہے میرے مالکا۔ اللہ اے جتنے ویر بیٹھے نے، اللہ میں تیرا مسافر بندہ دعا کرنا، اللہ انہاں دے دل دیے دکھڑے دور فرما، اللہ پریشانیاں دور فرما۔ اللہ میرے تو پہنا جس کا رسام نے خطاب فرمایا، درس دیتا گفتگو کی تھی، اور بھی جتنے احباب اللہ علماء کرام تشریف فرمانے، اللہ تمام دی زندگی اندر برکت عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔